العالمين والصلاة والسلام على سيد المرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. میٹھے حضور دی پیاری امت، اتنے کثیر تعداد میرے میٹھے حضور دی امت موجود ہے. پی چٹی داڑھی والے بزرگ وچ بیٹھے، نوجوان بیٹھے، غریب امیر، جتنے صاحبان لنگ ہے وے تساں یقیناً ہوں جوان دا اچھا اخلاق ہا پیا جڑی حضور دی اتنی امت ہے بولو تسیل یار. غریب جوان ہا کچڑیاں کلیاں دل دا دریا جمانا یار. ضروری دل دا دریا وہ کہنے ہوتا جو جڑا پیسے خرچ کرے، زبان جڑا مٹھاس رکھے، یہ دل دا دریا بولو تو صحیح. اچھا اخلاق جے کو سڑے دن اے دل دے دریا دی نشانی ہے. لیکن خوش نصیب جوان ہے یار جے کہ حضور دی امت اتنے دعا دے حق چک بولو تو صحیح. سی او ہن رل تے درود پاک پڑھ گنو محبت نال. ٹھیک ہے سونا سی رل تے پڑھی جو حضور دی ذات تے ابا ایک بوتل لے ہمیں کو یہ والا تے کو بلا دینا. اچھا اے میرے ہاتھ وچ پانی ہے کیسے کیا ہے سونا میرے ہاتھ وچ سونا غور کرے سو توجہ کر بس ہو 10-15 منٹ بیٹھے سی. ہاں اے دیکھو میرے ہاتھ وچ پانی ہے کیسے اے پانی بلدی بھات ویٹو نہ سی پانی بلدی بھات ویٹو بھات دیر نال وسم دیے. میٹھے حضور دی ذات کے درود پاک پڑھو تا گناہ جلدی معاف کرو تو سی. اب بہت دینے کی ہم نیکو غور کرے سو بلدی بھات پانی ویٹو دیر نال وسم دیے. میٹھے حضور دی ذات کے درود پاک پڑھو تا گناہ جلدی معاف کی. اور سنو جیڑا بندہ حضور دی ذات کے درود پاک پڑھے ترے دہاڑے فرشتے گناہ ہی کہنے لکھے پورو تسی اللہ. اگر گناہ تھی وجہ نا والا فرشتے ادھر لکھا والا سجے پاس یرا دا نہ لکھ ہی دا منہ دیکھ سی منہ ہلے دا منہ دیکھ پورو تسی یارا پڑھ دینے وے رال دے درود پاک دھوان دھوئیں ہم سے نہ رل تے پڑھو یارا جڑے سر کنے پیرے تک نیکے جو پنجا میں ٹھیکے کھڑے کا چپ بیٹھے رہو جے سر کنے پیرے تک لت پت کھے پیسے گناہ کنے آج موقع مل گئے دھوون دھویں جان دا دی ہے زندگی میں بھج دے میلے وچ گال بڑا رل تے پڑھ درود پاک محبت نال پڑھ سونے حافظ صاحبان طالب العلم ثنا خان مصطفیٰ اونچی آواز نہ وے کدے نال تے فقیر نال ہاں اونچی آواز پڑھو سارے مل کے محبت نال. دیکھو جوان کی قسمت حضور دا درود دا پڑھینا سبحان اللہ. نال تے پڑھو اللہم صلی سیدنا و مولانا محمد وعلی آلہ و صحبہ و بارک وسلم اللہم
اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آلہ و صحبہ و بارک وسلم. دوستو او مالک دا ذکر کروں جیڑا اپنی رحمت نال مکالے تے داڑیاں دھو چھڑے معاف کر دے دے گلاب دا پھول بڑھا دے دے. او میرے نال ذکر کرو جیڑا ککڑ وچوں ایڈا وڈا پودا بنا تے ککل تے گال مکئی اس بولو اور رل تے میرے نال پڑھو افضل ذکر جن میرے نال والے پڑھتے بیٹھے کاش میں پاسے پاسے والے دوست نہیں پڑھ چاہتا کیا تھی سے آئے رل تے پڑھو افضل ذکر شان والا ربا ٹھنڈی ہوا دا مالکا جھونکے حضور دی امت کو ہوا دل کے پگھر سو کوئی نہیں رل تے پڑھو افضل ذکر لا رالتا ذکر کرو افضل ذکر لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. آقا کریم حضور پر نور صلی اللہ علیہ وسلم دی پیاری امت جڑے میرے بھائی محمد حنیف صاحب قبلہ اویسی صاحب دامت برکات ملالیہ تے انہاں دے بھائی چاچے تھی اور رشتہ دار جتنے بھی محمد سے بار اے او خونی رشتے پہ جڑے زبان پہ آمن تو زبان مٹھی تھی بولتا سوت بلیر سے چاچا تے ماما بوا بھین بھی ہاں صحیح بی بی اماں یا کمر دی چور پھرا آٹھاں دا مقصد ہے او نا کسی جڑا سونا زبان پہ آمن بولتا بھائی غلام فرید صاحب جڑے بھائی محمد حنیف صاحب دے بھائی میں کو غور کرے سو یار اس سے بھی اچھے اخلاق ہے مالک دا غلام فرید صحیح سونے ابے دی زبان مٹھی ہے بھراوا اتنے کوئی کہے کوشش تا کری جو ہی نکنے وتھی جو بندے نہ تا اتنے ضرور رہے ونی بولو تو صحیح یہ وہ گال کیتیاں جڑی 90 سال دا بزرگ کریں دے کوئی 80 سال دا بڈھڑا تک بولا تے ہاں یہ گال میرے منہ نکتی ہے صحیح وڈے آخرا دے صحیح جڑے خوشی غمی تے بندے آ ونجے نا والا اٹھی کر ہی تے ایک بندہ دیکھدا رہے جو کتنے لوگ آئے بیٹھے نے والا کوشش کر دئیے کو جا کے سونا پا تیری اتنی زبان شیری ہی ساری تربیت کی بھی ہے اسا وکھے جائے کر حضور دی امت نال